السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو اشرف المخلوقات بنایا۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا۔ پیارے بھائیو، آج دا میرے جمعۃ المبارک دا موضوع ہے محبت مصطفیٰ۔ آج جس انسان کو بھی پوچھئے اندہ ایک ہی جواب ہوندہ ہے، چاہے او نیک ہوئے چاہے او بدنیک ہوئے، نمازی ہوئے یا نہ نمازی ہوئے، مینو نبی نال پیار۔ محبت دے تین پہلو نے، انسان ان دے نال محبت کر دے جیڑا ساری کائنات نالو انہوں سونا لگدا ہوئے۔ محبت انسان ان دے نال کر دے جندہ اخلاق سونا ہوئے، جیڑا بولے تے دل کر دے اے بولی جاوے تے میں سنی جاواں۔ محبت بندہ ان دے نال کر دے جنہوں رب پاک نے شان تے مقام دنیا تے دیتا ہوئے۔ سپیکر جی میں اگے چل رہے ہیں میں چلا، ان دے نال بندہ محبت کر دے تے پیارے ہو میں نو دسو، بڑے بڑے دنیا تے سونے آئے لیکن میرے سونے نبی تو ود کے کوئی دنیا تے سونا نہیں آیا۔ بڑے بڑے اخلاق والے بن کے آئے لیکن میرے سونے نبی تو ود کے کوئی اخلاق والا بن کے نہیں آیا۔ بڑے بڑے شان والے آئے، بڑے بڑے مقام والے بن کے آئے، بڑے بڑے عظمت والے بن کے آئے، لیکن میرے حضور تو ود کے نہ اللہ نے کسے نو شان دیتی ہے نہ قیامت تک شان رب سونا دے گا۔ اس واسطے پیارے بھائیو، سب تو زیادہ جی اگر محبت کرنی ہے تو میرے سوہنے نبی نال کرنی ہے۔ کی فائدہ ہوئے گا؟ نبی نال محبت تو کرے گا، اللہ سونا تیرے نال پیار کر لوے گا۔ اے آج انشاءاللہ میرے جمعۃ المبارک دا موضوع ہے۔ دعا کرو اللہ تعالیٰ میں نو قرآن و حدیث دے مطابق بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو ساری کائنات نال ود کے حضور نہ محبت کرن دی توفیق عطا فرمائے۔ تسی سبحان اللہ پڑھو، میں رب دا قرآن پڑھا۔ اللہ دا قرآن فرماندہ ہے أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ میرا سونا اللہ سائد دے اندر، میرا سونا اللہ میرے نبی نو روشن چراغ آخر روشن چراغ، ایک چراغ سورج ہے، ایک چراغ میرے سونے نبی دا چہرہ ہے۔ اللہ اکبر، جیڑا اللہ نے اسمانہ تے سورج بنایا ہے، ان دی روشنی دے نال، ان دی روشنی دے نال ساڑیاں فصلاں ٹھیک ہون دیاں نے، تے میرے سونے نبی دی طریقے دے نال، میرے سونے نبی دی
سنت دے نال میرے سونے نبی دی سیرت دے نال ساڑیاں نسلاں ٹھیک ہوندیاں نے اللہ اکبر پہلے پوائنٹ دے مطابق تینوں دسنا چاہنا اللہ اکبر انسان اندے نال محبت کردا ہے جیڑی سارے کائنات نالوں انہوں سونا لگدا ہوے میں تینوں سونے نبی دا حسن دساں میرے سونے نبی دا کنا حسن ہے کنا سونا رب نے کنا سونا بنایا ہے اللہ اکبر ایک دفعہ میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے سین اندر آرام کر رہے ہیں ایک صحابی آ گیا میرے نبی دے کول جندہ نام جابر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی دے کول آ گئے میرے نبی دے کول آ کے بیٹھ گئے تو یکدم ذہن دے اندر خیال آیا کہ میں ویکھاں تا صحیح جیڑا اللہ پاک نے آسماناں تے چن بنایا ہے او زیادہ سونا ہے یا میرا سونا نبی زیادہ سونا ہے اللہ اکبر حضرت جابر میرے سونے نبی دے کول بیٹھ گئے تے نظرہ اٹھائیاں اسمان والے پہلے اسمان دے چن اللہ دیکھ دینے پھر میرے سونے نبی دے چہرے اللہ دیکھ دینے کدی اسمان والے دیکھ دینے کدی میرے سونے نبی دے چہرے والے دیکھ دینے اینڈ تے ایوئی ذہن نے تسلیم کیتا کہ جیڑا اسمان دا چن ہے وہ اتنا سونا نہیں ہے اللہ پاک نے زمین دا چن سونا بنایا ہے اے میرے سونے نبی دا اللہ پاک نے حسن بنایا ہے اللہ اکبر وہ دنیا تے کائیں میرے نبی دا مقابلہ کرنا ہے ان دا تا مقابلہ چن کر سکدا نہیں ہے اللہ اکبر آندے نے کہ جیڑا یوسف علیہ السلام سن بڑے سونے سن اللہ نے بڑا حسن دیتا سی جیسے مصر دیاں عورتاں نے یوسف علیہ السلام نو دیکھیا تے اپنیاں انگلیاں کٹ چھڑیاں لیکن میرے سونے نبی نو جیسے صحابہ نے دیکھیا شان والے نبی نو دیکھیا مقام والے نبی نو دیکھیا عظمت والے نبی نو دیکھیا سونیاں اکھاں والے نو دیکھیا سونے بلیاں والے نو دیکھیا سونیاں زلفاں والے نو دیکھیا میرے نبی تو انہاں نے جانا قربان کر چھڑیاں نے ہائے قربان جمع اتنی بس نہیں ہے اللہ اکبر اگے چلیے اللہ نے کنا حسن دیتا ہے جس نے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم مکہ تو مدینہ گئے نے میرے نبی نے سب تو پہلے درس دیتا ہے ایک ایسا یہودیاں دا ایک ایسا عالم دین ہے جیڑا میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی جس نے سیرت پڑھی سی تے میرے نبی دا اس نے حسن نہیں دیکھیا سی میرے نبی دی اس نے شکل نہیں دیکھی سی میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم مکہ تو مدینہ جس لگئے نے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا درس دیتا مدینہ والے آنو تے کی میرے نبی نے درس دیتا ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا بالليل والناس میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے مکہ تو جیسے مدینہ گئے سب تو پہلے اے درس دیتا اے لوگو افشو السلام سلام نو عام کر دیو چھوٹے نو میں سلام بڑے نو میں سلام اپنے نو میں سلام بگانے نو میں سلام امیر نو میں سلام غریب نو میں سلام سلام نو عام کر دیو میرے سونے نبی نے درس دیتا اللہ اکبر تسی آکو گے جی اگر اسیمی سلام نو عام کرانگے سنو کی انعام ملے گا میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم کوڑ ایک صحابی آیا تے آکے کی کہندہ ہے آکے اس نے سلام بلایا السلام علیکم میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے نو 10 نیکیاں دے چھڑیاں نے تھوڑی دیر گزری ہے پھر ایک صحابی آیا اس نے میں سلام بلایا السلام علیکم ورحمت اللہ میرے نبی نے فرمایا
اللہ پاک نے نبی نے کیا دے چھڑیاں نے تیسرا سے ابھی آیا اس نے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اس نے پورا سلام بلایا میرے سونے نبی فرماندے نے اللہ پاک نے انہوں 3 نیکیاں دے چھڑیاں نے اور ویکھ لو ٹائم بھی لگا نہیں ہے او لوگوں سلام بلاؤ گے تھوڑے دلاں میں بغض ختم ہو جائے گا سلام بلاؤ گے تُسے ایک دوسرے دے قریب ہو جاؤ گے ایک مثال دے طور تے 2 بھائیاں دی لڑائی ہوئی ہے تے ایک بھائی ہر روزانہ اگلے بھائی نو سلام بلائے میں گارنٹی دینا 3 دن سلام بلانا تیرا کام ہے تے چوتھے دن اندے دل وچ بات آ جائے گی یار میں دل وچ کوڑ رکھی ونا میں تا بڑیاں گلاں سوچنا کتنا اچھا انسان ہے او مینوں ہر روزانہ سلام بلا کے چلا جاندا ہے دل میں بغض ختم ہو جائے گا تے تیسرا کی فائدہ ہوئے گا جس سلام نو عام کر دیو گے گھر میں وڑو گے سلام نو عام کرو گے بازار میں جاؤ گے سلام نو عام کر دیو گے محلے میں جاؤ گے سلام نو عام کر دیو گے کی فائدہ ہوئے گا تدخل الجنت بسلام میرا سونا اللہ فرماندہ ہے میرا سونا خدا فرماندہ ہے میرا سونا رحمان فرماندہ ہے میرا سونا ذوالجلال فرماندہ ہے میرا سونا خالق فرماندہ ہے سلام بلانا تیرا کم ہے تے سلامتی نال جنت میں داخل کرنا میرے سونے خدا دا کم ہے اے میرے نبی ہونا درس دے رہے نے جس ٹائم مدینے وچ گئے نے سب تو پہلے اے درس دیتا ہے اللہ اکبر ہونا جڑا یہودیاں دا عالم ہے اس نے میرے نبی دی سیرت پڑھی ہوئی سی تے میرے نبی نو دیکھی جا رہا ہے اوہ واہ کیسا منظر ہوئے گا ساڑھے اندر کوئی عالم دین آ جائے خوبصورت عالم دین آ جاتے بندے آندے نے یار جی میں اتو سونا ہے اومیں سونا بیان کر دے اللہ اکبر تے کیسا منظر ہوئے گا او میرا نبی تا اومیں بولے تے بڑے سونے لگ دے آن تے جیسا میرا نبی درس دیندہ ہوئے گا تے کنے سونے لگ دے ہونگے اللہ اکبر دوسرا میرے نبی نے کی درس دیتا ہے افشو السلام وَأَطْعِمُ الطعام یتیمان نال پیار کرو یتیمان نال محبت کرو یتیمان نال شفقت کرو یتیمان اپنا بیٹا سمجھو یتیمان دے ساروں تے ہاتھ رکھو اللہ اکبر لیکن ساڈا معاشرہ کی ہے اسی یتیمان نال پیار نہیں کر دے نانا پیارے بھائیوں یتیمان نال پیار کیتا کرو اگے چلیے اگے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَصِلُ الْأَرْحَامَ سلا رحمی کیتی کرو رشتہ دارانو جوڑیا کرو رشتہ دارانو توڑیا نہ کرو اپنے میں ایک دوسرے دی صلح کروائیں کرو کی فائدہ ہوئے گا تدخل الجنت بسلام اللہ تینو جنت میں سلامتی نال داخل کر چھڑے گا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جیس مدینے میں جا کے درس دیتا ہے تے جیڑا یہودیاں دا عالم ہے میرے نبی دا درس سنیا میرے سونے نبی دا چہرہ دیکھیا پہلا پوائنٹ بندہ ان دے نال محبت کر دے جڑا سب تو سونا ہوئے جس لئے یہودیاں دے عالم نے میرے نبی دا مکھڑا دیکھیا جس لئے میرے نبی دا درس سنیا تے کیاں دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد رسول اللہ کلمہ پڑھ کے میرے سونے نبی دا غلام بن گیا اس واسطے پیارے بھائیو جے اگر حسن دے اعتبار نال جے اگر محبت کرنی ہے تو میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نال کرنی ہے تو شاعر اٹھیا تے کمال کر گیا جے سبحان اللہ پڑھے تا رب سونے جدو سونے نو بنایا تے سونے آتے مان ٹوٹ گئے رب سونے جدو سونے نو بنایا تے سونے آتے مان ٹوٹ گئے سونے ورگا نہ ہور نہ کوئی آیا تے سونے آتے مان ٹوٹ گئے ہر ایک عیبوں پاک بنایا
ہر ایک عیبوں پاک بنایا کملی والے جویں جویں چایا ہر ایک عیبوں پاک بنایا کملی والے جویں جویں چایا رب سونے انہوں اوویں ہی بنایا تے سونے تے مان ٹوٹ گئے سونے ورگا نہ ہور نہ کوئی آیا تے سونے تے مان ٹوٹ گئے کالیاں زلفاں اکھ نورانی ساری دنیا جندی دیوانی کالیاں زلفاں اکھ نورانی ساری دنیا جندی دیوانی ساری دنیا جندی دیوانی اس جس وقت سونے نے چہرے تو زلفاں ہٹایا تے سونے تے مان ٹوٹ گئے سونے ورگا نہ ہور نہ کوئی آیا تے سونے تے مان ٹوٹ گئے ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اس واسطے پیارے بھائیو جے اگر چہرہ دیکھ حسن دے اعتبار نال جے اگر کسے نال محبت کرنی ہے تے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نہ کرنی ہے وقت بڑا تھوڑا ہے کہ میں نے دسیا گیا کہ لوگ بہت سخت نے تھوڑا جے بھی اتے ٹائم چلا جائے تے غصہ کر جاندے نے میں جلدی جلدی اگلے واقعہ تے جانا چاہنا بندہ ان دے نال محبت کر دے جندہ اخلاق ساری کائنات نال سونا ہوئے بندہ ان دے نال محبت کر دے جندی زبان انداز بولن دا انوکھا ہوئے آتینو دسا میرے نبی دا اخلاق کنا پیارا ہے اج میرا بھی اخلاق سنیاں دا میرا اخلاق وہابیاں دا میرا اخلاق دیوبندیاں دا میرا اخلاق او پیارے بھائیو آتینو نبی دا اخلاق سنانا چاہنا اللہ اکبر ایک یہودیاں دی عورت ان دا خامد فوت ہو گیا ہے تے ان دے کوڑ ایک ان دا بیٹا ہے تے نال آپ ہے ایک دن بیٹا اپنی ماں کوڑ بیٹھا ہے تے آندہ کی ہے اے مڑی جان تھوڑا جڑا لباس ہے وہ پھٹیا ہویا لباس ہے تے میرا دل کردہ ہے تسی سونے کپڑے پاؤ سونا لباس پاؤ ماں بول کے آندی ہے اے بیٹا تیرا باپ وفات پا گیا تے جسل باپ یا کوئی سر تو چلا جائے اپنے بھی چھوڑ جاندے نے بگانے بھی چھوڑ جاندے نے بیٹا بول کے آندے نانا میں اپنے تائے دے دروازے تے جاواں گا چاچے دے دروازے تے جاواں گا میرے نال او پیار کرنگے مینوں لباس دیونگے ماں دیا بیٹا کوئی کم نہیں امدہ کسے دے دروازے تے نہ جاویں آندے نانا اماں میرے باپ دیو بھائی سن تے میں انہاں دے دروازے تے جاواں گا مینوں خیر پا دیونگے او بیٹا اٹھیا تے اپنے چاچے دے دروازے تے چلا گیا تے آندہ کی ہے اے چچو جان میں تھوڑے بھائی دا بیٹا تے میری ماں کو لباس نہیں ہے مینوں لباس دے دیو مینوں کپڑا دے دیو میں اپنی ماں نو سونا کپڑا پہنانا چاہنا اللہ اکبر تے بیٹے نو جا اس نے دیکھیا چاچے نے دھکا مار کے نکال چھڑیا تے اس سے ٹائم دکھی ہو کے روندہ روندہ ماں کو آ گیا آندہ گا اے ماں جان تیری گل صحیح سی جیسل اتے مشکل وقت آ جاندہ ہے پریشانی آ جاندی ہے ٹینشن آ جاندی ہے اپنے بھی چھوڑ جاندے نے بگانے بھی چھوڑ جاندے نے ماں بھی روئی جاندی ہے بیٹا بھی روئی جاندہ ہے کیونکہ جڑا دکھی ہوئے انہوں دکھ آ جاتے انہوں ہور بڑا دکھ لگتا ہے اللہ اکبر بیٹا بھی روئی جا رہے ہیں ماں بھی روئی جا رہی ہے تے کوڑے کا عورت بیٹھی سی وہ بول کے آندی ہے اس عورت نو بول کے آندی ہے رونا ایک میں تھنو ایک بندے نال
ملاقات کروانا چاہنی ہاں اس بندے دے دروازے تے اپنا بھی چلا جائے انہوں دے نال بھی پیار کردہ ہے بیگانہ بھی چلا جائے ان دے نال بھی پیار کردہ ہے دشمن بھی چلا جائے ان دے نال بھی پیار کردہ ہے او بول کے آندھی کیڑا انسان ہے مدینے میں کیڑا نوجوان ہے او عورت بول کے آندھی ہے او آندھی ہے مسلمانہ دا جیڑا نبی ہے محمد صلی اللہ علیہ وسلم ان دے کول جیڑا بھی چلا جائے ان دے نال پیار کردہ ہے تے بیٹا دے اماں میرا دل کردہ میں تینوں سونا لباس پواواں تے ماں دیا بیٹا او مسلمان ہے او نبی ہے گا پتہ نہیں اپنے نال پیار کرے گا یا نہیں کرے گا اللہ اکبر بیٹا دے میں اپنی اس نبی کو جا کے بیکھنا تھا ہاں یہ پیار کر چھڑیا تے ٹھیک ہے کہ واپس آ جاواں گا او عورت بول کے آندھی جیڑی سمجھا رہی سی کہ او پیار کردہ ہے او عورت بول کے آندھی ہے ایک ہوندی بڑی ہوندے وچ اللہ پاک نے گل رکھی ہے جیڑا بھی ہوندے کوڑ بیٹھ جاندہ ہے انہوں اپنا ہی بنا لیندہ ہے انہوں اپنا دیوانہ کر لیندہ ہے اللہ اکبر ماں اپنے بیٹے نو بول کے آندھی ہے یہودیاں دی عورت ہے بول کے آندھی ہے بیٹا انج کم کریں جے تینوں لباس دے چھڑے تے ٹھیک ہے جے نہ دے تے تو مسلمان ہونا نہیں ہے انہوں نبی مننا نہیں ہے انہیں قرآن مننا نہیں ہے انہیں حدیث مننا نہیں ہے انہیں فرمان مننا نہیں ہے اللہ اکبر بیٹا دے اماں جی میں تو کہہ چھڑے ہیں میں اومے کر کے آواں گا میں اپنا دین نہیں لٹا کے آواں گا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کول او یہودیاں دا بچہ آ گیا تے آ کے کی کہندہ ہے اے محمد صلی اللہ علیہ وسلم آدھا میں مسلمان بھی نہیں ہونا میں تیرے دین بھی نہیں مننا میں تیرے قرآن بھی نہیں مننا میں تیرے فرمان بھی نہیں مننا لیکن میری ماں کو لباس نہیں ہے تو میں نے لباس دے دیو میں اپنی ماں دے کپڑے سوانا چاہنا یار ایک مثال دے طور تے اپنے گھر کوئی آ جائے اپنے ہی آ جائے ناڑا پنو گانا کڈے ناڑا پنو کوئی مندہ بولے ناڑا پنو کوئی بکواس کرے تے پھر آکھے کہ میں نے اللہ دے ناتے کچھ پیسے دے دیو جنہ بھی بندہ تقوی والا ہوئے گا جنہ بھی بندہ نیک ہوئے گا جنہ بھی بندہ سخی ہوئے گا وہ کدی بھی ان دے نال پیار نہیں کرے گا لیکن میرے سونے نبی وچے گل نہیں ہے اپنا بھی عمدہ ہے دشمن بھی عمدہ ہے بیگانہ بھی عمدہ ہے کافر بھی عمدہ ہے یہودی بھی عمدہ ہے ان دے نال بھی پیار کردہ ہے او جیسٹم بچے نے آکھیا میں مسلمان بھی نہیں ہونا لیکن میرے نال پیار کرو میں نو لباس دے دیو میں اپنی ماں دا لباس سوانا چاہنا اللہ اکبر میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی جڑی کالی کملی ہے او اتار کے انہوں دے چھڑی ہے اچھی پڑھ دے سبحان اللہ اپنی جڑی کالی کملی اتار کے دے چھڑی وہ بیٹا بڑا خوش ہو گیا اللہ اکبر اپنی ماں کو چلا گیا آندہ اے مڑی جان میں دین بھی نہیں لٹا کے آیا تے میرے نال اس بڑا پیار کیتا ہے میں نو اس نے اپنی چادر دے چھڑی ہے جیڑی اس نے کندیاں تے رکھی ہوئے سے اللہ اکبر تے ماں دیا دین تا نہیں لٹا کے آیا ہے آندھا دین نہیں لٹا کے آیا ماں بول کے آندھی ہے اے بیٹا جیسے اپنے بھی چھوڑ گئے بیگانے میں چھوڑ گئے چاچا میں چھوڑ گیا تایا میں چھوڑ گیا رشتہ دار چھوڑ گئے اس وقت کم آیا ہے تے او مسلمانہ دا نبی کم آیا ہے انج کم کر کہ آپ بھی اندہ غلام بن جا تے مینوں بھی اندے کو لے کے چلا جا او جے اگر اخلاق نو دیکھنا ہے تے میرے نبی نال پیار کرنا پائے گا میرے نبی نہ محبت کرنی پائے گی اب دیکھو کنا پیارا اخلاق ہے اج ساڈا اخلاق کی ہے غصہ نہ کرنا اسی کوئی کاٹن دا سوٹ پایا ہوئے کوئی چھوٹا جا بچہ نادان بچہ سانو کوئی کنکری مار چھڑے تو سانو بڑا غصہ لگ دے تینوں پتہ نہیں ہے 300 دا میں سوٹ پرس کروایا ہے انہوں گانا کڑنے ہیں انہوں چاٹ مارنے آئے اور نانا پیارے ہو میرے نبی دا اخلاق نہیں ہے میرے نبی دی سیرت نہیں ہے وہ چنگیاں نال تا ہر کوئی چنگا مندیاں نال چنگا بنا اصل او زندگی ہے
असना वो जिंदगी है ओ मेरे नबी दा चेहरा वेख के लोग मुसलमान हो जाते हैं, मेरे नबी दा अखलाक वेख के लोग मुसलमान हो जाते हैं। अज असीं नमाज़ां भी पढ़ी जाने हैं, कुरान भी पढ़ी जाने हैं, जिक्र भी कीती जाने हैं, नफल भी पढ़ी जाने हैं, हर अमल कर रहे हैं, लेकिन साडी ज़बान दे विच लज्जत नहीं है। की गल है अपने अखलाक सोने बना। जे अगर नबी नाल प्यार है ते अपना अखलाक सोना बना। अखलाक सोना होएगा दुनिया ते भी कामयाब हो जाएगा ते आखिरत विच भी कामयाब हो जाएगा। एक बड़ा प्यारा वाकया मेरे ज़हन विच आ रहा है, जो सुनना चाहते हैं तो सुभान अल्लाह पढ़ दे। ओ मेरा नबी बड़ा प्यार करदा है, मेरे नबी दा अखलाक ही बड़ा अनोखा है। अल्लाहु अकबर। एक मक्के दे विच ऐसी औरत है, यहूदियां दी औरत है, ज़ईफ औरत है। ओ मक्के दे विचों अपना सारा सामान बन के ते एक मदीने किते और दे जा नहीं सी ते कोल मेरा सोना नबी आ गया। मेरे सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पुछदे ने, ऐ अम्मा जान इन्नी ज़ईफ तुहाडी उम्र हो गई है, किवें तुसी सारा समान बन के तुसी जा रहे ने। ओ अम्मा को जवाब देंदी है, मक्के दे विच एक ऐसा नौजवान आया है, ओ लोग आंदे ने जेड़ा उनदे कोल आ जाए, जेड़ा उनदे कोल बैठ जाए ओनू अपना दीवाना बना लैंदा है। ते मेरी उम्र कोई 90 साल हो गई है, मैं बुत्तां दी पुजारी हां, बुत्तां नू खुदा मननी हां। ते मैं आखिया कि आखिरी उम्र विच बेवफाई ना हो जाए, ना उनके कोल पवांगी, ना उनकी गल सुनागी, ना उनका चेहरा देखांगी, ना उनकी जबान की मिठास सुनागी, ना मैं मुसलमान होवांगी, ता मैं मक्का छोड़ के जा रही हाँ। अल्लाहु अकबर। इनू औरत नू, इस ज़ईफ औरत नू पता नहीं है जिंदी मैं ग़ीबत कर रही हाँ, जिंदे कोलों डर के मैं मक्का छोड़ रही हाँ, वही हजूर पाक मेरे कोल खड़े ने। अल्लाहु अकबर। मेरे सोने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, ऐ अम्मड़ी जान किथे जाना है, मैं तेनू छोड़ के आ जाना। उस आख्या कि मैं फलां जगह ते जाना है। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, ठीक है अम्मा मैं तेरा सामान चुक लेना। वाह सोना नबी मैं ते तो कुर्बान जावा, दो जहाना दा सरदार है, जिंदा मुकाबला ना दुनिया ते है, ना मुकाबला आसमाना ते है, ना मुकाबला नबियां विच है, ना मुकाबला पीरां विच है, ना मुकाबला मुरीदां विच है। मेरे नबी दा मुकाबला नहीं है। अज सानू थोड़ी जी शान मिल जाए, थोड़ा जा मकाम मिल जाए, असी चौड़े हो जाने, साडे अंदर तकबर ते घुमंड आ जाता है। अब वेख लो जिंदी शान अंदर पहला सिपारा उतरिया, जिंदी शान अंदर दूसरा सिपारा उतरिया, जिंदी शान अंदर तीसरा सिपारा उतरिया, जिंदी शान अंदर चौथा सिपारा उतरिया, जिंदी शान अंदर पंजवां सिपारा उतरिया। और जिंदी शान अंदर अल्लाह ने 30 कुरान दे सिपारे उतार छड़े ने। उनकी शान नहीं ते और की है। अल्लाहु अकबर। इस वास्ते प्यारे भाइयों, अल्लाह ही बंदे नू उच्चा कर दे ते अल्लाह ही नीवा कर दे। ओ लोगो शान थोड़ी जी मिल जाए ते तकबर ना किता कर, घुमंड ना किता कर। मेरे नबी ने उस औरत का सामान उठा लिया ते मेरे नबी विच चल के जा रहे ने। और औरत माई भी जा रही है ते नाल मेरे नबी दी तुहीन की जा रही है, मेरे नबी दी ग़ीबत की जा रही है। जिस जगह ते उसने जाना सी उत्ते मेरे नबी ने उनका सामान थल्ले रख छड़िया ते औरत बोल के आंदी है, माई बोल के आंदी है, ऐ नौजवान जिस जगह ते मैं उस मक्के वाले नौजवान की तुहीन करांगी, उते तेरे वर्गे दी मैं उते इज्जत बनावांगी कि मक्के विच ऐसे भी नौजवान ने, मैनू अपना तारफ तक करवा जा। मेरे सोने नबी बोल के आंदे ने, ऐ अम्मा जान जिंदी पूरे राह ग़ीबत कीती रखी ओयो मैं मुहम्मद पाका। अखलाक हो तो ऐसा, ओए अखलाक सोना बना, अखलाक तेरा सोना होएगा, तेरा छोटा भी इज्जत करेगा, बड़ा भी इज्जत करेगा। असल प्यारी ओनू आंदे ने,
جیڑا بندہ سیرت تے چل جائے جگر نبی نہ پیار ہے نبی نال محبت ہے میرے نبی نال بھی پیار کر تے میرے نبی دی سیرت نال بھی پیار کر تے تیرا دل خوش کراں جے سبحان اللہ پڑھیں تا میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونیاں اونچیاں شانہ والا صلی اللہ علیہ وسلم سونا جو انگلی پاک اٹھاوے سونا جو انگلی پاک اٹھاوے چن بھی دو ٹکڑے گو جاوے عظمت دلاں وچ رچ جاوے دھوم زمانے مچ جاوے چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم او جیڑا اگلا جملہ ہے بڑا کمال دے جے تمہیں پیار نہ سبحان اللہ کہتا آم نمائدہ لال محمد آم نمائدہ لال محمد عبداللہ دائیں بال محمد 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 او میرا دل کردہ میں پورے جمعے میں چاہیے ہی لفظ کہندہ رہا آم نمائدہ لال محمد عبداللہ دائیں بال محمد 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 آپ کوئی نہ مثال محمد اپنی آپ مثال محمد سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے نبی نال پیارے او میرے نبی نال جے اگر محبت ہے میرے نبی رنگی چال بنا میرے نبی رنگی ڈھال بنا میرے نبی رنگا اٹھنا بنا میرے نبی رنگا بیٹھنا بنا میرے نبی رنگی نماز بنا میرے نبی رنگی فجر بنا میرے نبی رنگی زور بنا میرے نبی رنگی عصر بنا میرے نبی رنگی مغرب بنا میرے نبی رنگی عشاء بنا میرے نبی رنگی تہجد بنا میرے نبی دے چہرے رنگا چیرا چہرہ بنا میرے نبی دے اخلاق رنگا اخلاق بنا دو پوائنٹ ہو گئے جے اگر حسن دے اعتبار نال جے اگر کسے نال محبت کرنی ہے تو سونے نبی نال کرنی ہے جے اگر اخلاق دے اعتبار نال محبت کرنی تو میرے سونے نبی نال کرنی تے آخری پوائنٹ تے گل مک جائے گا 2-3 منٹا وچ انشاءاللہ مکا دے مانگا پھر بندہ ان دے نال محبت کردا ہے جیڑا ساری اللہ نے دنیا تے انہوں شان تے مقام دیتا ہوئے اوہ مینوں دسو تا سہی ساری کائنات نالوں میرے سونے نبی دی اللہ نے شان انوکھی بنائی ہے کیونکہ رب دا قرآن بولیا قُلْ يَا أَيُّهَا النَّاسِ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا
100 بندے دا نبی بن کے آیا کوئی نبی آیا 200 بندے دا نبی بن کے آیا کوئی نبی آیا 300 بندے دا نبی بن کے آیا کوئی نبی آیا ایک بستی دا نبی بن کے آیا کوئی نبی آیا ایک محلے دا نبی بن کے آیا لیکن جیشم تیرے میرے نبی دی واری آئی سانی کنات دے نبی دی واری آئی سنیہ دے نبی دی واری آئی وہابیاں دے نبی دی واری آئی دیوبندیاں دے نبی دی واری آئی شیعہ دے نبی دی واری آئی میرا سونا نبی ساری کنات دا نبی بن کے آیا ہے نالے میرے سونے رب دا نبی بن کے آیا ہے اوہ پیار جے اگر شان دے اعتبار نال کرنا ہے تے میرے سونے نبی نال کرنا ہے تے آخری جاندے جاندے تیرا دل خوش کر جاواں جو سبحان اللہ پڑھے تا شان آمنہ تے چان دی سناواں تے دل نو سرور ملدا ہے شان آمنہ تے چان دی سناواں تے دل نو سرور ملدا ہے نعتاں پڑھ دیاں زندگی گزارا تے دل نو سرور ملدا ہے دیتا حسین خدا نے خوب عطا دیتا حسین خدا نے خوب عطا محبوب دا چہرہ واضح ہے ما زاغ البصر نگاواں تے دل نو سرور ملدا ہے شان آمنہ دے چان دی سناواں تے دل نو سرور ملدا ہے ہن نام غسی وچ دو میمام ہن نام غسی وچ دو میمام چمگوٹ پہ کر دیتا زمام پڑھنا میں محمد مکھاواں پڑھنا میں محمد مکھاواں تے دل نو سرور ملدا ہے شان آمنہ دے چان دی سناواں تے دل نو سرور ملدا ہے ٹل غربت گئی میں شاغ ہو گئی ٹل غربت گئی میں شاغ ہو گئی برکت دی ارتگاہ ہو گئی رب سن لیاں میریاں دعاواں تے دل نو سرور ملدا ہے شان آمنہ دے چان دی سناواں تے دل نو سرور ملدا ہے او لوگو آخری غلط میری گل مک جائے گی او لوگو جے اگر نبی نال پیار ہے نبی نال محبت ہے او میرے نبی نال پیار کرو او پیار بندہ کرے تے پھر ان دی سیرت نہ چلے او لوگو دسنا چاہنا او میرے نبی تا آخری وقت وچ نماز نہیں چھوڑی آج بڑا نبی نال پیار ہے بڑی نبی نال محبت ہے او لوگو نبی نال جگر تینوں پیار ہے نبی نال تینوں محبت ہے میرے نبی تا آخری وقت وچ کہہ چھڑیا اصل الناس میرے سے اپا نماز پڑھ لئی ہے یا نہیں پڑھے حالانکہ میرا نبی اور بھی گلنا کر سکدا سے لیکن ویکھ لو دل دے اندر کنی گھبراہٹ نماز واسطے آخری وقت میں آکھیا اصل الناس میرے سے اپا نے نماز پڑھ لئی ہے او لوگو او نماز بڑا اہم مسئلہ ہے او لوگو میرے نبی نا یتیمہ نا پیار کیتا ہے محبت کیتی جگر تینوں بھی نبی نال پیار ہے میرے نبی نال بھی پیار کرتے میرے نبی دی سیرت نال بھی پیار کرو گے انشاءاللہ اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے آمین و آخر